نیت صاف ہوئے تے 5 منٹ بھی بڑے تو جدو میرے محبوب دے سامنے آگے کھلوتے اکھاں چوں آنسو آ گئے تھے میرے محبوب نے فرمایا بلال جی یا رسول اللہ فرمایا کعبے کی میرے بلال اذان پڑھ تے حضرت بلال اذان نہیں اٹھے تے حضرت عمر ہاتھ نہ پڑیا بلال نہیں پڑھنی بلال یہ تکیا عمر کی گل ہے اللہ دے نبی دے نانو بلند کرنا ہے تے تسی آکھدے ہو نماز تے اذان نہیں پڑھنی حضرت عمر کہندے نے بلال اج اذان ایتھے نہیں ہونی دار ارقم دے اندر اج پیر تیرے ہون گے چھت کعبے دی ہوئے گی میرے سنے آج اذان ایتھے نہیں ہونی اج میں عمر تانوں نال لے کے جاؤں گا تاکہ کائنات والےاں نوں پتہ چل جائے کہ جدوں میرے نبی کول میرے نبی دے دیوانے آ جان میرے نبی کول میرے نبی دے پروانے آ جان کوئی 5 سال نہیں منگدا کوئی 10 سال نہیں منگدا انہوں تبدیلی لئی 5 منٹ ہی کافی ہو جاندے نے میرے معزز سامعین حضرت سیدنا عمر فاروق میرے نبی دے نال نال چلدے جا رہے ہیں اے کون ہے اگے اگے حضرت عمر جا رہے ہیں تے پیچھے پیچھے نبی آ رہے ہیں نال صحابہ آ رہے ہیں نبی بھی نال نال ابو بکر بھی نال نال عمر بھی نال نال عثمان بھی نال نال علی والے بولو علی بھی نال نال طلحہ بھی نال نال زبیر بھی نال نال تے جدوں کعبے دے قریب حضرت عمر لے کے پہنچے تے حضرت عمر نے تلوار نیام وچوں کڈ لئی زبان حال نال تے ببانگے دہل کہندے ہے کوئی عمر دی تلوار دا مقابلہ کرن والا تے اج عمر دے سامنے آوے اج عمر نال آ کے لڑائیاں کرے ہے کوئی اپنیاں بیویاں یتیم کران والا ہے کوئی اپنے بچیاں نو یتیم کران والا اپنیاں بیویاں نو بیوہ کران والا آئے عمر دی تلوار دے سامنے دے عمر دا سامنا کرے آسمان عرش تو آواز آتی ہے عمر تیرا مقابلہ انہاں کی کرنا ہے جس گلی وچوں تو لنگ جانا ہے اوتھے شیطان نہیں ہو مننا پائے گا جس گلی وچوں